نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ سارے نبیاں دا نبی تو امام سونیا سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ تیرے صدقے جہان سارا بنیا تیرے صدقے جہان سارا بنیا تیرے واسطے قرآن سارا بنیا تیرے واسطے قرآن سارا بنیا پایا تیرے جیا کسے نہ مقام سونیا پایا تیرے جیا کسے نہ مقام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ تیرے ورگا حبیب دس کیڑا ہے تیرے ورگا حبیب دس کیڑا ہے اینا رب دے قریب دس کیڑا ہے اینا رب دے قریب دس کیڑا ہے تینوں کہ ہو جیا ملیا انعام سونیا تینوں کہ ہو جیا ملیا انعام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ تینوں ارشاد رب نے بلایا ہے تینوں ارشاد رب نے بلایا ہے شان تیرے جیا ہور کنے پایا ہے شان تیرے جیا ہور کنے پایا ہے سونے رب نال تیری گل بات سونیا سونے رب نال تیری گل بات سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ تیرا مکھ جیوے ول کے قرآن دے تیرا مکھ جیوے ول کے قرآن دے تیرے کم جیوے کم رحمان دے تیرے کم جیوے کم رحمان دے ہوئی تیرے تے نبوت تمام سونیا ہوئی تیرے تے نبوت تمام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ سارے نبیاں دا نبی تو امام سونیا سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ
یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ، یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ۔ سارے نبیاں دا نبی تو امام سونیا، سارے نبیاں دا نبی تو امام سونیا، لکھاں تیرے تے درود تے سلام سونیا، لکھاں تیرے تے درود تے سلام سونیا۔ یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ، یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ۔ تیرے صدقے جہان سارا بنیا، تیرے صدقے جہان سارا بنیا، تیرے واسطے قرآن سارا بنیا، تیرے واسطے قرآن سارا بنیا۔ پایا تیرے جیا کسے نہ مقام سونیا، پایا تیرے جیا کسے نہ مقام سونیا، لکھاں تیرے تے درود تے سلام سونیا، لکھاں تیرے تے درود تے سلام سونیا۔ یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ، یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ۔ تیرے ورگا حبیب دس کیڑا ہے، تیرے ورگا حبیب دس کیڑا ہے، اینا رب دے قریب دس کیڑا ہے، نہ رب دے قریب دس کیڑا ہے۔ تینوں کہ ہو جیا ملیا انعام سونے۔